السلام علیکم ناظرین، میں ساجد مٹھا پوریا تے تسی دیکھ رہے او سجاد جانی آفیشل۔ ناظرین، اک واری فیر یاراں دی پرزور فرمائش تے اک نواں انداز لے کے، ہاسے دیاں پٹاریاں لے کے، اک پورے تہاڈے واسطے گفٹ لے کے ایہہ ہے۔ مینوں لگ رہیا وا کہ توں میرے تے چڑھنا وا ہولی۔ میں لت گھماؤن ڈیا، مطلب توں پرے ہوئی جان ڈیا، میں نال گھماؤن ڈیا۔ گل تاں سن پورا۔ نہیں بھئی، تیرے تے چڑھنا مٹھے نوں، پنڈ دی بس آں توں۔ ناظرین، اج بہت خوشی دا دن وا ساڈے واسطے۔ کی ہے اج؟ خوشی دا دن۔ خوشی کون آ؟ اوہ جیہڑا مر گیا پرسوں بس تھلے آ کے، توں وی آ جا اوہدے نال۔ گل سن اوہدی کم دی۔ اج بہت خوشی دا دن ہے کیونکہ فرید صابری صاحب ساڈے، میرے ویر، توں آپ ہی روئی جان ڈیا، آپ ہی کلیان کی گل آ؟ جدوں پلیوں سارا کجھ کریے تے فیر ایہہ کجھ ہی ہوندا وا۔ میں پلیوں نہیں سی کیتا۔ توں کدوں پلیوں کیتا سی؟ توں محلیوں محلیوں کیتا سی۔ اوہ خوشی دا دن کیہڑا، اوہ تے دس دیو پہلے یار۔ برتھ ڈے آ، سالگرہ، ہیپی۔ اوہ کی اوئے، ہلے ٹھہر جا بیٹا میاں، تاڑیاں ماری جانا۔ اوہ بڑا 300 کر کے واپس آؤن ڈیا۔ چل مٹھے، دس ذرا گل۔ فرید صابری صاحب دی سالگرہ جی، آپاں سالگرہ سیلیبریٹ کراں گے۔ ساڈے نال اجمل سونی صاحب، فیصل رامے صاحب، چھڈو پرے، دیگر احباب، ایہہ ساڈے دوست احباب، ساڈے فین وی نیں، ساڈے بھرا وی نیں، تے نال ندیم کیفے جتھے اسیں بیٹھے آں نا، اوہدی چاہ بہت مزیدار ہے یار۔ آہ یار، اوہناں لئی تاڑیاں۔ ندیم کیفے واسطے تاڑیاں جی۔ ندیم کیفے دے اونر جیہڑے نیں، اوہ آپ تے نہیں آئے، اوہناں نے منڈا بھیجیا۔ اوئے، اوئے حیا کر، گانہہ توں وی چاہ پینی ہے۔ اوہناں نے منڈا آپ بھیجیا اپنے آپ نوں۔ کتے؟ آپ بھیجیا، اوہ آپ آ گئے نیں۔ ایہہ ندیم کیفے دے اونر نیں۔ کی نام تہاڈا بھا جی؟ ہیلو، کل ایہنے مجھ نوں بوہنی ماری تے مجھ کہندی، "کیا بات ہے آپ کو؟" ایہہ تے ایڈا پیار والا جیو آ، اوہدے نال کوئی گل نہیں۔ اس بھائی دے نین نقش توں لگدا وی لیڈیز تے ظلم کردا زیادہ۔ ایہنے کسے سنڈے نوں ماری ہوندی تاں دسدے سی۔ لیڈیز تے ظلم کردا، اس گلوں مینوں پتہ لگ گیا تیرے نال ظلم ہویا۔ خیر، اچھا جی، مٹھا جی، پلیز کنٹینیو۔ تے اسیں سارے اس طرح ہی کلا کلا دوست اپنے اپنے الفاظ دا اظہار خیال کرے جی فرید صابری صاحب دے خلاف۔ خلاف کاہتوں؟ اسیں بخوبی کراں گے، اسیں تعریف کراں گے۔ یار، ایہہ بھرا وا فرید اپنا، مک لٹو، پک نوٹو، فوٹو۔ دل چ نہیں کوئی گل رکھنی۔ ہاں۔ جیہڑی گل آ تسی منہ تے کرنی آ کسے قسم دی۔ اوہ خوش ہوندا وا، اوہنوں پتہ لگدا یار، اوہدا دماغ کھلدا وا۔ تسی جیہڑی گل منہ تے کر دینی آ، کل نوں دل چ نہیں کوئی رکھنی۔ تے آغاز کراں گے اسیں جناب ایہناں توں ہی۔ اک منٹ، پہلے کیک کتھے آ؟ کیک تے منگا لو۔ اوہ منگا لینے، کیک کٹنا وا توں، مطلب ہنے کیک کٹ دینا، ٹھہر جا۔ اوہ یار، ہن کیک کوک کھویا۔ اوہ کیک منگا لینے، کیہڑا تینوں کوئی ڈاکٹر نے دسیا کیک تیرے دل دے وال بند ہو جانے وی نہ کھادا توں؟ اک حساب نال لوکاں دیاں برتھ ڈے تے تسی کیک کھاندے آ، جس علاقے تسی رہندے نا، اوتھے داغی پھل دی منڈی لگدی اے، اس لئی پتہ تہانوں؟ آہو، پالا علاقہ، پالا علاقہ، گھر پالا، نیواں گھر پالا، علاقہ میرا انج دا۔ پالا کوئی حرکت کرنی ہے ایہنے۔ بھائی، جس علاقے چ رہندے نیں نا۔ ہاں، میں اوہ، بھا جی، اوتھے سارے فارغ نیں، سارے فارغ۔ غربت اوتھے کٹ کٹ کے، غربت اوتھے انج جیویں ساڈی بھتیجی ہوندی ہے۔ ٹھیک ہے، اینی غربت اوتھے، غربت وی ہے، پریشانیاں وی اوتھے۔ میرا گھر وی نیواں۔ بھائی، پلاسٹک دے درخت نہیں، اوہناں توں وی جن چمبڑ جاندے۔ آہ بھائی، پردہ ہی نہیں ہویا۔ ہوا یعنی کہ بس لنگھے، ہوا آندی سدھی، ایہی کہنا۔ ٹھیک ہے، اک منٹ یار، اک منٹ۔ بھائی توں کھلوتا انج انج کری جا۔ جو وی ہے۔ آہو، دیو اوہدی بغل چ ہتھ، اوہدی بغل چ دے کے ہتھ کری جاؤ۔ او مٹھیا، توں تاں فرید دی تاں گل دس کتھے۔ چل یار۔ جس علاقے چ رہندے نا، اوتھے ہتھ سیکن دے وی پیسے آ۔ ایہہ اک اچھا علاقہ، بہت اچھا مہنگا۔ جی، تول کے مچھر دیندے نا۔ بھائی، میں آپ کہیا گوڈے گوڈے غربت آ اوتھے بس۔ نہیں، نہیں، صحیح۔ علاقے جیہڑا برف والا پھٹا نا، اوہدے آلے دوالے لوکاں نے خیمے لائے۔ میں کہیا ایہہ کی؟ کہندا مری آئے سارے۔ جی بھائی، اسیں ایدھر، آہ شاہد آفریدی دا ہمسایہ ہی ہے آہ والا۔ ہاں۔ شاہد آفریدی تے ایہدی کندھ سانجھی آ۔ صحیح گل، ہمسایہ اوہدا شاہد۔ مطلب اوہ سیلڈ وی اوہدے گھروں لیندا ہی ہے۔ دراصل نا ناظرین، موسم بڑا خراب آ، بارش ہوئی آ موسلادھار، موسلادھار بارش ہوئی تاکہ اسیں زیادہ ارینج نہیں کر سکے۔ لائٹاں لائیاں سی، کم کم لائے سیگے۔ موسلادھار بارش ہوئی ہے نا، تے تسی ایہہ دسو کہ ٹائم ویکھ لو، اپنے اپنے دھار وی جانا تسی۔ تے ناظرین، اپنے اپنے دھار جاواں گے، بے فکر ہو جا۔ تے ابتدائے شو جیہڑا وا نا، آغاز کلام جیہڑا وا، آغاز شو جیہڑا وا، اوہ اسیں کرواواں گے جناب اجمل سونی صاحب کولوں۔ لو جی، فرید صاحب، پہلے تاں پہلے سلام دعا کری ہوندی آ۔ لو۔ السلام علیکم۔ قرضہ لینا ہے۔ یار، پوری گل تے سنو تسی، ہلے وچے ٹوکن لگ پئے۔ چلو، اوہنے کیہڑا تینوں کیش پھڑاتا وا، گل ہی کیتی ہے۔ چلو ہاں جی، بسم اللہ۔ ہاں، توں چنگا رہیا، توں کہندا سی آ چلیے تاں فرید دا کیک کٹنا۔ جی، کاہدا، میرا کاہدا کیک کٹنا، میری سالگرہ دا کیک کٹنا جی۔ بسم اللہ، کچھ کہیے۔ اصل چ مٹھیا گل ایداں وا۔ کداں؟ کہ تسی فرید صاحب دا چہرہ نہیں دیکھ رہے، اوہناں دی اکھاں چ ہلکی ہلکی نمی آ۔ پچھو کیوں؟ کیوں؟ کیونکہ اج 8-9 سال بعد ایہدا کیک کٹیا جا رہیا۔ حالات ایسے ہیگے سی۔ فیصل صاحب، ایہناں دا گوانڈھی سی، امیر آدمی سی۔ ہاں جی۔ اوہدے بچے دی سالگرہ سی، اوہ کتے رات نوں وش کر کے، بچے نوں انجوائے کر کے واپس آ رہے سی تے فرید کتے دروازے موہرے کھڑا سی۔ اوہنے دیکھیا یار ایہدیاں اکھاں چ نا نمی، تے اوہنے کہیا، "نہیں فرید، گھبرا نہ، کل نوں تیرا کیک وی میں کٹاں گا۔" اوہنے بھائی فیر اکٹھے ہو کے اچھے طریقے نال اوہنے کیک منگایا، سیلیبریٹ، بگانے منگائے تے سارے انوائٹ کر کے۔ اوہ توں بعد اوہ بندہ چلا گیا باہرلے ملک، پچھوں ایہدا کسے نے کیک نہیں کٹیا۔ اور ایہدے ہر سال جدوں دن آؤندا سی نا، بڑا پریشان ہوندا سی۔ تے اج اللہ نے اوہ ٹائم لے آندا کہ اسی سارے دوست رل کے ایہدا کیک کٹاں گے اج۔ اللہ نے اوہ ٹائم وی لیاندا، اللہ نے اوہ بندہ وی لیاندا۔ جی، کی کہنا چاہو گے تسی؟ اوئے، لکھ لعنت تیرے تے۔ او بھائی، ہلی وی جائیں، دھوکا ہی نہ دے جائیں۔ تے بقایا فرید صاحب، ساڈی دلی دعاواں تہاڈے نال آ۔ کتھے آ؟ یار، دے کچھ، دے وی مرے، مینوں ایڈے برے لگن ڈئے او، میں تینوں پلیوں ہر شے، چاہ، کیک۔ او نعیم بھائی میرے کول آن کے بیٹھے، قسمے اوہناں the honour آ، نہیں تے سانوں وڑن وی کوئی نہ دیندا ایتھے۔ کیک چ 300 پایا میں، تینوں پتہ اس گل دا؟ کیک دے وچ توں کتے 300 پایا؟ اوئے اوہ نہ کھا جائے اوئے۔ کیک آ؟ او نہیں، نہ، نہ، کاغذ جیہا جو، اوہ نہ کھا جائے کیک دے۔ او نہیں، اوہ جیہڑا اوتھے دتا دکان تے، اوہدے چ میں 300 پایا، کیک دے وچ پایا۔ اچھا۔ بھاجی، ہسی ہسی وی جاؤ، تسی تاں جیویں چودھری کارپوریشن نوں قسط لین آئے ساڈے کولوں۔ تے بقایا ساڈی دلی دعاواں تہاڈے نال فرید صاحب، اللہ پاک تہانوں ایداں دیاں بہت ساریاں خوشیاں دیکھنا نصیب کرے، ہسدے وسدے رہو۔ تے کیک وی منگاؤ ہن، ساڈی 300 پایا۔ ایہدا کیک گھگو بول گیا وی ایڈے گھبرائے پھردے تسی۔ ایداں دا بندہ نا بکرا لے آوے نا رات، تے رات دے سویرے اٹھ کے کٹ دے، بھلا کیوں رات بکرے تے جھوٹے لئی رکھدا۔ ایداں دا بندہ نا بوہا کھڑکا کے پانی the glass منگے گا، مڑ کے چپ کر کے میٹر کٹ جاندا ہوندا۔ ایداں دا بندہ بس دے ڈرائیور نوں کہنا، میں 10 گنی، میں ویکھیں چھال مار کے بھگاؤندا۔ او یار، کدھر تسی کم لے گئے شو؟ ایداں دے بندے نا نہر توں بس لنگھے نا تے نہر دیکھ کے کہی جان کہ ایہنے میرا پھپھا لیا ای۔ یار، سالگرہ دا شو مٹھے، تسی کدھر تر پئے؟ لو جی، ایہہ سن اجمل سوہنی صاحب، جنہاں نے بڑے ہی گولڈن ورڈ دے وچ، ہیں؟ گولڈن ورڈ دے وچ۔ مینوں قسم چکالا، مینوں کتے پتل وی نہیں نظر آیا، جس ورڈ چ ایہنے مینوں بے عزت کیتا وا۔ فل سردی تے پکھا چلایا ہویا۔ کہندا، "یار، ایہہ پکھا گرمیاں چ چلایا کر۔" کہندا، "نہیں، اودوں گرم ہوا دیندا۔" اچھا، جانور لئی پٹھے لیا تے پہلے آپ کھا کے چیک کر رہیا۔ کوالٹی دا معیار۔ دیکھاں میں کیسے بنے آ۔ نہ یار، کی کردے ہوندے یار، مہمان ہیگا نا۔ تسی وی مار لو۔ نہیں بھائی، نہیں بھائی۔ نہیں، نہیں۔ نہیں بھاجی۔ تے ناظرین، اس اوئے، اک منٹ ٹھہریں مٹھے، آ توں میری چاہ پی گیا؟ کیہدی؟ میری چاہ۔ توں شیشے چ اپنا منہ ویکھیں نا، توں اپنا جھوٹھ آپ نہ پیویں۔ ٹھیک اے؟ توں مینوں کہہ۔ آ میری ادھر مالک پی کے ویکھ تسی یار۔ بس فیر اپنے دوواں دا اللہ مالک ہی اے۔ سوہنی دے نا کتے منڈے دے نا 5 روپے ٹھیپا ڈگ پیا گھڑے دے وچ، تے اتوں دی ویکھ کے کہن ڈیا، اوہ وچوں اپنا ہی عکس ویکھ کے کہنا، "چنگا بھلا توں سیانا بیانا بندہ، بچے دے 5 روپے موڑ۔" یار، سوہنی بھائی دے بچے دا نا ٹھیپا ڈگ گیا گٹر چ، اوہ کڈھن نہیں ڈیا تے کارڈ بنوا لیا ATM۔ اچھا، مینوں دسو، ایہہ سالگرہ دا شو کہ ٹھیپے دا شو؟ ناظرین، اسی بہت مشکور سیگے اجمل سوہنی صاحب دے، جنہاں نے اپنے قیمتی وقت دے وچوں ضائع ٹائم کڈھیا۔ زیادہ ٹائم، زیادہ ٹائم، زیادہ ٹائم کڈھیا۔ اوہناں کول ٹائم بالکل نہیں ہوندا، کیونکہ اوہناں نوں پتہ وا، آؤندیاں جاندیاں، ایداں تے بندے پچھدے، "کدھر چلا؟" "یار، میں ذرا کم چلا۔" آیا کتھوں؟ کم توں۔ ہور کچھ نہیں کردے ہوندے۔ اس توں بعد میں گزارش کراں گا اپنے بھرپور کلیپ دے وچ اک شعر دے نال کہ تمہیں سے ہے رونقِ محفل یہ زندہ او جاوید، دیکھ کہ میں منتظر ہوں تیری آغوشِ محبت سے، سلسلہ رواں ہے کہ درخشاں ہے تم سے، پھر کہتے ہیں میری کشتی وہاں ڈوبی جہاں پانی کم تھا۔ واہ۔ میں گزارش کراں گا جناب، میرا ویر، ہر دل عزیز، بہت ہسایا، اپنے فن دا لوہا منوایا، محلے چوں کوڑا چکوایا، اور ایداں دے بندے نوں سوہنا پینٹ کوٹ پا کے، سوہنی جتی پا کے، ٹائی پا کے نا، جیب چ ریوڑیاں پائیاں ہوندیاں۔ پکے وج رہے۔ توبہ۔ تے میں گزارش کراں گا۔ جی، بسم اللہ، شکریہ۔ صدرِ محفل، محفل دی رونق، محفل دی جان، مہمانِ خصوصی، برتھ ڈے بوائے، اوہناں اگے گزارش کراں گا کہ آن، آ کے اس منچ دا افتتاح کرن اپنے الفاظ دے نال، خود ہی اپنی شان چ کچھ کہن۔ میری گزارش جناب فیصل رامے صاحب۔ تاڑیاں۔ واہ، واہ، واہ۔ تاڑیاں لائی جا، تیرے ورگے ایویں کھلوتے گڈا پھڑ لیندے۔ لکھ لعنت مٹھے ویسے تیرا۔ سمجھیا کر، تیری برتھ ڈے آ، توں گل کر لئیں، کوئی نہیں۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام، فیصل بھائی، کدوں آئے؟ یار، وچ نہ بولو یار، مہربانی ہے، سمجھا نا؟ چلو، تسی گل کرو۔ السلام علیکم جی۔ جمعہ پڑھ کے آئے؟ یار، اوہنے تہانوں کہیا وچ نہ بولو۔ نہ بول وچ، مٹھے نہ بول۔ السلام علیکم جی۔ اوہناں وچ کو بولے۔ کی ویچن لگے او، کی کرن لگے؟ السلام علیکم جی، تن واری تسی کہہ تا گل کرو۔ آہو، جیہڑی بندی کرو۔ میں سب سے پہلے آپ لوگوں کا شکر گزار ہوں کہ آپ لوگوں نے مجھے بلایا، مجھے پسند کیا اور مجھے سلیکٹ کیا اور مجھے انتخابات میں اوئے، اوئے، اوہدی فرید دی سالگرہ، انتخابات۔ اچھا، فرید صابری صاحب کے بارے میں میں اتنا ہی کہوں گا، ایہہ پتر ہٹاں تے نہیں وکدے۔ توں کیک کھاندی پھریں، لیکن کتھوں کیک کھاندی پھریں؟ میں صرف اتنا ہی کہوں گا فرید صابری صاحب کے لیے، کردار کی عظمت کو رسوا نہ کیا میں نے، کیک تو بہت کھائے مگر کیک نہ دیا میں نے۔ پتا نہیں کتھے وے کیک۔ ایہناں نے جو وی کیتا، جس طرح وی کیتا، بالکل صحیح نہیں کیتا۔ میں آپ سے یہ وعدہ کرتا ہوں، جب میری سالگرہ ہوگی، مجھے آپ بلائیں گے، میں آپ کے لیے سڑکیں پکی کراؤں گا، کیک سب کو دوں گا، چائے بھی سب کو۔ ہاں، سالگرہ تے کرنا نہیں۔ ہلکا CC 75 دی سالگرہ وا۔ او زلفی بیماری، بہہ جا۔ اچھا، سالگرہ دی آ؟ آہو۔ تے مینوں دس تے سہی۔ توں تے ہے جیویں اللہ معافی دے، تینوں کرسی نشان ہوئی توں بڑا شروع ہو گیا۔ فرید صابری صاحب کے لیے میں صرف اتنا ہی کہوں گا، فریداں دا دھن پرایا اے بابلا، توں کیک کیوں نہیں مینوں کھوایا اے بابلا؟ میرا کیک نوں اینا دل کرن ڈیا، ایہنے کیک نہیں مینوں کھوایا۔ ایہدی سالگرہ، مینوں کیک نہیں ملیا، نہ مینوں کیک دتا۔ جدوں میری سالگرہ ہوئے گی، میں وی نہیں دینا ایہناں نوں بھائی، حساب برابر اے۔ میری گل تے سن لے، ہن کنویں کرونی، ہن تیرے کل ہونے آ، اور بالکل ہونے آ۔ بالکل ہونے نیں، لیکن ساڈیاں فیر وی دعاواں ساڈے نال نیں۔ ایہہ فرید نوں تسیں ووٹ دینا اے، ایہدا انتخابی نشان۔ وش کرنا وا۔ وش کرنا۔ تے مینوں تاں دسو سالگرہ وا۔ تینوں ہن کون دسے، تیرے اندر کوئی آپاں چپ فٹ کر دئیے، تینوں پتا لگ جاوے۔ چپ فٹ کر دئیے۔ یار چپ کر کے بہہ جا تھلے، تیری مہربانی، خدا دا ناں ای۔ آ لو جی، بہہ گیا۔ صحیح طرح وش کر یار، برتھ ڈے آ۔ فرید صابری صاحب، happy birth day to you. یار میری گل سنو، میری سالگرہ فیر کسے دن رکھ لو، پہلوں ایہہ بھائی دی تقریر سن لو۔ او کیک تے منگا لے، سالگرہ کرائی جاندا۔ کیک تے منگا لے، پتا نہیں سالگرہ ہے۔ چلو فیر ایہنوں کٹ لو۔ کیک وی ہیگا وا، کھانے دا انتظام وی آ۔ صبح صادق تاں اسیں حلوائی بٹھائے آ، تلائیاں ہون ڈئیاں، بکرے تلے جان ڈئے آ، کل کسے اندر ہر طرح دی ڈش، پانی دے وچ 14 ڈشاں جیہڑیاں بن چکیاں وا، ہر طرح دی تہانوں ڈش ملے گی۔ کھانے دا انتظام ہویا، وڈا گھوپا پچھلی سائیڈ تے لگا اے، جسٹ اسیں سیمپل پیش کر رہے آں شو تہاڈے واسطے، لیکن کھانے دا انتظام سارا پچھے فرید صاحب نے، میرے ویر نے پلیوں نہیں کیتا، پلیوں کیتا۔ او کیک لے آ بھائی۔ او یار، اک منٹ میری گل سن لا۔ ہن جیہڑا بس اسیں ندیم کیفے دے جیہڑے مالک آ ساڈے نعیم بھائی، اوہناں کول اظہار خیال کرواواں گے، اوہناں کول پچھاں گے کہ فرید صاحب وی جیہڑا کیسا انسان آ۔ انسان تو بیسیکلی بہت ہانو آ، ہانو نہیں، اچھا۔ Very good. بھا جی، اینوں چوپو تے دسو کیسا بنیا؟ جی، پہلے سارے بھراواں نوں بہت سارے میرے ولوں پیار تے محبت، سپیشلی فرید صابری صاحب جناب، فیصل آباد دی پہچان جناب۔ Thank you جی، شکریہ۔ اور سارے دوست بھائی جیہڑے بیٹھے نیں، سونی صاحب، فیصل رامے صاحب، مٹھا پوریا صاحب، ایہہ انجوائے کر رہے نیں ایہدی سیلیبریٹ، برتھ ڈے نوں، تے اسیں وی اوہدے نال شریک آں جناب۔ ایداں دے بندے توں نا واش روم دا فوارہ اینا نیواں ہوندا ای۔ ایہنے نا اونٹ لیاندا تے میں کہیا اونٹ لیاندا تے اتلا اوہ کب جیہا کتھے؟ کہندا میں باہر جمپ بنا لیا۔ نالے ناظرین، اک بہت خوشی دی خبر، فرید صابری صاحب دی طرفوں ساریاں نوں اج دا کھانا کھوا رہے نیں۔ اللہ پاک دی قسم، میں نہیں جے نہیں، فرید، ہاں۔ نہ، فرید، نہ، نہ، سالگرہ وا۔ لے، سالگرہ وا تے سالگرہ وا۔ کھانا توں تے کھانا ہور کھانا ای اینا، اللہ معافی دے۔ تے کی گل، کھانا نہیں کھوائی دا سالگرہ؟ بھرا دے ویاہ دے اتے تن پراتاں اتے ڈوہل لئیاں سی اوہ۔ تے توں اپنے بھرا دا حق کھا گیا سی۔ حق کھا گیا سی، اوہ میرا حق سی، اوہ میرے دادیوں پڑدادیوں ملیا۔ او جا کم کر۔ فرید صابری صاحب دی طرفوں کھانا عام ہیگا۔ کوئی کھانا عام نہیں ہیگا، لے۔ توں ایویں کھانا عام، صرف عام، اک عام ہیگا میرے کول۔ کھانا عام ہیگا۔ کیک تے منگوا، کیک کتھے آ؟ یار، کیک منگوا۔ کیک کتھے آ؟ تہاڈا فون آ، ڈِگ گیا اوہدے چ، کی کیک، کی رولا؟ نہیں، کیک کتھے آ؟ ایتھے ای آ کیک۔ تے لیا، کدوں لیانا وا؟ فرید، انج کر لے، کیک منگا لے، نال 10 کو روٹیاں منگا لے، اک اک روٹی تے بھورا بھورا کیک لا دے سارے۔ تے میں تے ویسے کہنا وا، کیک میں لیا دینا وا، تہاڈے کوئی پنڈے تے کوئی زخم آ، اوتھے لا لیو اوہ کیک وا۔ ہاں۔ یار، کیسے تسیں عجیب بندے او، کیک وی آ، چاہ وی آ، چاہ نہیں پیتی ہن؟ کتھے آ، کتھے آ؟ اوئے، چاہ دے وچ کیک میں بھور کے پا دتا سی۔ نہیں، گارڈر کیک سیگا؟ نہیں، ٹیئر کیک سی۔ او کیک اوئے! او کیکیا! او پت کیکیا ہونا۔ جا یار، کیک پھڑ لیا یار۔ جا وی دوستا، چھیتی کیک لے آ۔ فیصل، میری گل سن۔ اوئے، واقعی ایہنے تے کیک منگایا وا۔ او لو، لو، چیتا بھل گیا، میں تاں اظہار خیال کیتا ای نہیں۔ ناظرین، ہن اظہار خیال کرن گے۔ پہلے کیک آن دے۔ ایتھے رکھ۔ آ گیا کیک یار۔ لو ناظرین، ہن تہاڈے سامنے ہے۔ ویری گڈ یار۔ فرید، توں اپنے لئی تاں منگا کچھ۔ او یار، وچ انناس آ۔ او یار، ستیاناس نہ کر دئیں۔ اوہ تے اگربتیاں نہیں لائیاں یار۔ اوئے! ہاں۔ اگربتیاں کاہتوں لائیے؟ او چل یار، گلاں تے ہوندیاں رہنیاں۔ اک پیس کٹ کے دے ایس نوں ایدھر۔ اوئے ٹھہر جا یار، گل۔ ناظرین، انتظار دیاں گھڑیاں ختم۔ اوئے اٹھو جی اٹھو، مکیاں گھڑیاں۔ تسیں یار نکل ای جاؤ۔ اٹھو، اٹھو۔ جاؤ۔ تسیں ایسے بھکھے انسان پائے گئے بھائی سونی۔ یار چپ کر کے جے بہہ جانا، میں تہانوں پٹھ دا پیس دیاں گا، پٹھ دا۔ ایہناں نوں میں اٹھ دا پیس دینا۔ آ اٹھو، آ لوو۔ ایہنے کہو تسیں ایتھوں اٹھو، فیر تہانوں پیس دئے گا۔ مینوں ایہہ درمیان والا پیس دے۔ ناظرین، انتظار دیاں گھڑیاں ختم۔ اوہ شاہکار ہن تہاڈے اگے آؤن والا اے اپنے فن۔ کسے ہور نے وی آنا وا؟ ہور کیہنے آنا؟ او یار میری او تایا آ رہیا سرگودھیوں، تایا آ رہیا، کیک نہ کٹیو ہالے۔ اپنے خیالات دا اظہار کرے گا اور تہانوں پتا اے کہ اوہ انسان تے بہت اچھا ہے ای ہے، فنکار وی بہت اچھا اے۔ تینوں تیری ماں دی قسم، ایس واری میں ای ہوواں۔ مٹھیا، گل واپس لے لے، واپس، سارا کچھ واپس۔ لو جی، توں ای ہوئے گا۔ بہت نیچ انسان اے جی اوہ۔ ہیلو۔ کھچ اے اوہ۔ اور سچ اے اوہ۔ ایس قسم دا روٹی دا گھگو بنا کے لیاؤندا نا، بیگ دے وچ رکھ کے، ایداں لگدا جیویں بمب لے کے آؤن ڈیا وا۔ یار، گھریلو شوارما، الحمدللہ، شکر اللہ پاک دا۔ ناظرین، میں گزارش کراں گا جناب ساجد مٹھا پوریا اگے کہ اوہ آن تے اپنے الفاظ دے نال فرید صابری صاحب دی شایان شان گفتگو کرن۔ السلام علیکم جی، میں ساجد مٹھا۔ فرید صابری اک اچھا انسان سی۔ ہیلو۔ اوہ سی کی، اوہ زندہ تیرے لاگے بنھیا بیٹھا تیرے لاگے۔ نہ یقین من، ہو بہو ایداں ہی ساتھ ایہدے ختم دے میرے پھپھڑ نے میرے ابو دے بارے کہیا سی۔ اوئے ہوئے ہوئے ہوئے، لے فیر فریدا۔ جیہڑا ساتے دا نا، توں اٹھ واری کر لے ایتھے، لیکن ایہنوں واپس لیا، اپنی یادداشت نوں واپس لیا۔ تیری مہربانی، بیٹھے آں اسیں۔ فرید صابری اچھا انسان ہے۔ ہاں، ہاں، ایہہ گل۔ اچھا انسان رہے گا۔ کہ نہیں، ایہدا نہیں پتا۔ اوئے! کیسا اوئے آہو، آہو۔ کہ عجیب بندے ہو یار۔ ہاں جی، ہاں جی۔ کٹ لو یار، کٹ لو، خدا دا واسطہ کٹ لو یار۔ تیری محبت میں میں گم ہوا، شاہکارِ الفتِ جاناں کو محوِ ثروت سے لے کے۔ آہا۔ اوہ کہندی چوں پیں پوں چیں پوں۔ واہ! صاحب۔ لے وی اوہنے جیہڑی آ اینڈ تے گل کیتی نا، اوہدے گھر دے مسئلے نیں، توں ایہناں چ نہ پئیں۔ ہاں؟ توں اگلی گل کر صرف۔ فرید صابری دوروں وی اوداں دا ہی اے، لاگوں وی اوداں دا ہی اے۔ فرید صابری سجے پاسوں وی اوداں دا ہی اے۔ اوئے، تعریف کرن دا مطلب وی دوروں توں مراد کہ دور وی کھلو۔ میں نہیں کدی کتے تعریف دی آہ صنف نہیں سنی وی دوروں وی اوداں دا ہی۔ فرید صابری منہ دا بڑبولا ضرور اے، لیکن دل دا بہت ہی ماڑا اے۔ فرید صابری جتھوں وی لنگھدا اے، لوک کہندے نیں، "او بھکھ جان ڈئی اے۔" میرا ناں اج توں بعد شوکت جے۔ آ چنگا، میں السلام علیکم۔ او بہہ جا، بہہ جا۔ او لعنت پاؤ یار، ایہہ جی، ایہہ کی سیلیبریشن کرن ڈئے او تسیں؟ تے برتھ ڈے بوائے نیں جناب فرید صابری صاحب، اوہناں کول گزارش کراں گا کہ چھوٹی جیہی، شارٹ جیہی، مختصر جیہی، چھوٹے جیہے ٹائم دے وچ غزل سنان، غزل پیش کرن جی۔ میں بہت مشکور ہاں جناب۔ کوئی نہیں، کم مکا، توں شروع کر۔ کوئی نہیں مشکور، فیر ہو جائیں، کل دی چھٹی اے، سویرے ہو جائیں مشکور، کوئی رولا نہیں۔ مینوں رو لین دے۔ اودوں میں بیٹھا۔ او چل یار، نہ کر یار، تسیں رونا پا لیا پٹ۔ چل۔ او چپ کرا اوہنوں۔ ہاں۔ او لڈو، اوہنوں چپ کرا۔ میں سب توں پہلاں بہت مشکور ہاں جی میرے۔ او یار، ہو گیا۔ میں جی عبدالشکور ہاں جی، تھوڑی دیر لئی ایہناں لئی۔ اک منٹ ٹھہر جا۔ میرے دوست جناب نعیم صاحب، اونر نیں ندیم کیفے دے، اور ساجد مٹھا پوریا صاحب، اجمل سونی صاحب، اک منٹ، تے آہ کچھ چول جیہا انسان، اور فیصل رامے صاحب، میں تہاڈی نذر اک نظم کرنا چاہنا، جیہڑی میں اپنی زندگی دے دکھاں دے بارے چ لکھی۔ توں نا مینوں واٹس ایپ کر دے، میں رات نوں تسلی نال بہہ کے آپے ہی پڑھ لوں گا یار۔ چلو، میں تہانوں واٹس ایپ کر دینا، تسیں اٹھ جاؤ، منڈے نوں بہن دیو فیر۔ آہو، چلو۔ جی، تہانوں واٹس ایپ جو کر دینی۔ اچھا۔ یار، اوہ آپ کھلوتے، اسیں اوہناں نوں کہیا بہہ جاؤ۔ سونی بھائی، میرا ماہی گھنگرواں ورگا اے۔ واہ، واہ۔ میرا ماہی گھنگرواں ورگا اے، میں چورن چورن ہولی ہولی املی جاندی ورگی آں، مرونڈے وانگوں پھردی آں۔ تے پیلے رنگ دا رہندا پیلا سجنا وے، اوہدے موڈھے اچے جوائیاں ورگے۔ اوہدے موڈھے اچے جوائیاں ورگے، اوہ جٹاں دی تھاں ٹردا اے۔ کہی لے کے گیا سی کھبے موڈھے دی تھاں بنا کے۔ اوہ گٹ مروڑ کے آؤندا نہیں، میں انگلاں سجا کے بیٹھی آں۔ واہ! اوہ گٹ مروڑ کے آؤندا نہیں، میں انگلاں سجا کے بیٹھی آں۔ اک انگل دا چھلا سی، میں نیویں انگل چ ای اڑا بیٹھی۔ میں نیویں انگل چ اڑا بیٹھی۔ تے جھانجراں پاؤندی رہندی آں، اوہ سدا سرہانے وچ بیٹھا اے۔ تینوں سناؤندی نہیں، توں روندا نہیں، توں ہسدا نہیں تے سندی نہیں۔ توں سندی نہیں تے ہسدا نہیں، تے دند کڈھن نوں بتھیرا سائیں۔ دند کڈھن نوں اوہ بتھیرا سائیں۔ اوہ ڈونکی چلے نہ چلے، میں ناں ناں کردی رہنی آں۔ اوہدا جوٹھا بھانڈا لے کے میں، اوہدا جوٹھا بھانڈا لے کے میں وچ ہنیرے بہنی آں۔ اوہ آؤندا وچ پپلاں دیاں چھاواں دے، میرے نال ہواڑے لے جاندا۔ اوہ خبرے آؤندا کدھروں دی تے پتہ نہیں کدھرے جا پیندا۔ میری اکھیں نیر وہا جاندا، میرے شام سویرے خواباں وچ میرے پپلاں تھائیں رہ پیندا۔ اوئے لا دو تاڑی، تاڑی لا۔ کیا بات، کیا بات، کیا بات۔ اوئے بس، واہ، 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 او یار، کیک آخری، آخری، آخری لائن، آخری لائن۔ سارے آخری لائن۔ علاج نا لڑ فلود ہوندا۔ آخری لائن مٹھا جی، تہاڈی نذر، کیونکہ تسیں بڑے وڈے شاعر۔ معافی دے دے یار۔ کہ کالیا پیلیا بدلا وے۔ آئے ہائے ہائے۔ ہیں؟ آئے ہائے ہائے۔ کالیا پیلیا۔ سالیا پیلیا بدلا وے۔ او نہیں کہنا کہ میں کھا لیا پی لیا، چلیے ہن۔ کالیا پیلیا بدلاں وچ پردیساں جا کے رک گیا اے۔ مینوں نیویں باری اچیاں ٹبیاں پا کے چین کپیاں رونا سی۔ ہن کولراں اتے ٹوٹیاں لائیاں، میریاں ڈونکیاں تھلے چوچے نیں۔ میں جم جم رہندی پھرنی آں، اوہ آؤندا اے تے نہاؤندا ای نئیں، میں سوندی آں تے سوندا نئیں۔ اوہ شام سویرے لوکاں بھانے لٹ پردیس دیاں اوہ چیلاں گیا، میں اکو رنگ دی رہنی آں، اوہ پیلے رنگ دا سائیں میرا۔ او لا دے تاڑی۔ ایتھے جناب فرید صابری صاحب۔ نئیں، میں اک شعر آخری آ، اوہ سناؤن لگا۔ اوئے، ایہہ شعر نیں، توں لکی رنگ والے نوں ویچ دے، او مار۔ چل گئے کٹ، چل، چل گئے کٹ۔ توں کی سمجھ لیا وا؟ پاگل آ اسیں؟ میری گل سنو بھائی فیصل، تہانوں پتہ میں فرید نال کنا پیار کردا۔ ہاں۔ اگر میں تہاڈے نال وی اونا ای پیار کردا، اگر تسیں اس طرح بدتمیزی کرو گے تے میں تہاڈے خلاف نئیں، تہاڈے نال آں۔ تے دو چمچیاں۔ او توں کیک کٹ۔ او وڑ گیا کیک کٹ توں۔ اک منٹ فیصل بھائی، اک منٹ ٹھہرو، پھڑی رکھو چلو۔ ناظرین، فیصل بھائی دی سالگرہ وا اج، ہیپی برتھ ڈے۔ میں اپنی دھون تے کٹوا لاں گا، شعر توں بنا نئیں میں۔ تے دو چمچیاں دا لارا دے گیو سجنا وے۔ دو چمچیاں دا لارا دے گیو سجنا وے، میرے گٹیاں دتریاں بھوکاں ہو گئیاں۔ میریاں شام سویرے ڈیلیاں دے وچ چٹے آ گئے، موتی آ گئے، کناں دے وچ گڈاں نیں، میریاں کچھاں لب لب کردیاں نیں، میرے گٹیاں اتے پیلاں نیں۔ او شمک چھلو آن سویرے وچ منارے بیٹھی اے، مینوں روندی نوں اوہ چھڈ گیا سی، اج چنگچیاں پچھے رلدا اے۔ اوہ وچ منارے بیٹھی اے، اوہ ننانویا کتے رہ گیا؟ تاڑیاں! بس، ایہہ تے فرید صابری صاحب، فرید صابری صاحب، بس، بس، ایہہ تے فرید صابری صاحب، اللہ پاک انہاں دی آہی غزل قبول کرے۔ بہت اچھے فرید بھائی، بہت اچھے، کیا بات سیگی۔ میں کھچ واں چولاں، جیہنے تینوں کہتا چھوٹی جیہی غزل دا۔ میں توں بعد جدوں چھوٹی جیہی کہیا سی، میں تینوں کہیا وی سی۔ تاڑی مار دئیے۔ کیک کٹ یار۔ تینوں قسم لگے جے اگے توں توں کہویں۔ لو جی ناظرین، ویلا آ گیا کیک کٹن دا تے فرید صابری ذرا۔ او وڑ گیا وی، کتے جیکی چان دی روح آ گئی۔ آخری شعر دے نال میں کہن لگا۔ او چل، توں شعر نئیں کہنا میں۔ لو جی، سارے بھرا فرید صابری واسطے دعا کرنا۔ اچھے اچھے فرید صابری واسطے دعا کرو۔ انہاں نوں برتھ ڈے وش کرو۔ موڈھے پھڑ لو جی ایہدے۔ تے ساڈی ٹیم نوں پیار دیندے رہنا۔ Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday جادو۔ کورس۔ لکھ دی وئی، تھوڑا جیہا لئی دا وا۔ اوہنے مونہہ ای کیک لئی بنوایا، ایڈا پورا کھولیا۔ توں وی ڈکی گھٹ گھٹ لا۔ ناظرین، فرید صابری واسطے دعا کرنا تے انہاں نوں برتھ ڈے وش کرنا۔ اپنیاں دعاواں دے وچ ساریاں نوں یاد رکھنا۔ سجاد جنی آفیشل نوں پیار دیندے رہیا کرو۔ ساڈے چینل نوں مزید سبسکرائب کر دیو۔ تے نالے ناظرین، اک چھوٹا جیہا میسج استاد جی ولوں کہ انسٹاگرام تے تے فیس بک تے اجمل سونی آفیشل، فیصل رامے آفیشل، فرید صابری آفیشل، مٹھا پوریا آفیشل، انہاں the link اسیں تھلے دے دیاں گے۔ انہاں نوں تسیں فالو کرنا تے اپنا زیادہ توں زیادہ پیار دینا۔ اور سب توں ضروری گل ایہہ وا کہ ہن تہاڈے سانوں پیار دی ضرورت اے، کیونکہ ہن کافی ٹائم اسیں تہاڈے لئی سٹرگل کیتی، تہانوں ہساؤن لئی محنت کرنے آں تے ساڈا ایہہ سانوں چاہیدا تہانوں کہ سانوں ایہدا ریوارڈ دیو۔ اسیں ساریاں نے اپنا اپنا پیج بنایا اے۔ تہانوں بھا جی سدھی گل دسنی، ایہدے نال ساڈے نال تھوڑا جیہا ارننگ آنی آ سانوں، ساڈے نال ساڈی کمائی چ تھوڑی برکت پئے گی، اوہ تہاڈے ساڈے سارے بھراواں دی بدولت۔ تے تسیں ایہہ کوشش کرو گے تے ساڈا ساریاں دا بھراواں دا سلسلہ چلے گا۔ اس لئی تسیں اجمل سونی آفیشل، فیصل رامے آفیشل، فرید صابری آفیشل، ساجد مٹھا پوریا آفیشل۔ انسٹاگرام تے فیس بک تے۔ انسٹاگرام تے، او انسٹا 2.5-3 گرام، اک منٹ ٹھہر جا۔ انسٹاگرام تے فیس بک، بک بند، اس پیج نوں تسیں لائک کرنا، شیئر کرنا، فالو کرنا، سبسکرائب کرنا تے اینا نئیں جے ہٹنا، اپنا بہت سارا خیال رکھنا۔ ویکھدے رہو سجاد جنی آفیشل۔ پاکستان زندہ باد۔ آ دیو بھائی سانوں وی۔